یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں، جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں۔ کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں۔ ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات قدس دے رحمت، بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے۔ مختصر حمد و ثنا تو بعد قرآن پاک دے اندروں دو آیت کریمہ تو احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ پہلی آیت کریمہ سورۃ التحریم، اللہ رب العالمین نے اعلان فرمایا یا ایہا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ پورے قرآن دا یہ اسلوب ہے کہ جس جگہ تے اللہ رب العالمین ایمان والیاں نہ مخاطب ہون، جس طرح اس آیت دے شروع دے اندر یا ایہا الذین آمنوا، اللہ پاک نے پوری کائنات دے اندروں صرف مومنین دے نال مخاطب نے، ایمان والیاں دے نال مخاطب نے۔ قرآن پاک دے اسلوب دے اندر عام حکم واسطے یا ایہا الناس اتھو اللہ رب العالمین ابتدا کریا کر دے نے، لیکن جس جگہ تے یا ایہا الذین آمنوا خصوصاً ایمان والیاں دا انتخاب کیتا جائے، اس جگہ تے اللہ رب العالمین کسے خاص حکم نو نازل فرمایا کر دے نے۔ اور اس آیت کریمہ دے اندر اللہ رب العالمین بہت ہی اہمیت دے حامل حکم دا ذکر فرما دے نے کہ قوا انفسکم و اہلیکم نارا، اے ایمان والو اپنے آپ نو اور اپنے اہل خانہ نو جہنم دی اگ تو بچا لو۔ وقودھا الناس والحجارہ، جس اگ دا ایندھن انسان اور پتھر ہون گے، علیہا ملائکۃ غلاد شداد لا یعصون اللہ ما امرہم، اور اس جہنم دے دروازے تے بڑے ہی سخت چہرے والے اور سخت مزاج والے اللہ پاک نے فرشتیاں نو مقرر فرما دیتا، لا یعصون اللہ ما امرہم، اے اللہ دے کسے بھی حکم دی
نافرمانی نہیں کرنے والے اور نہ ہی انہاں دے دلاں دے اندر ترس آندا ہے۔ اور اللہ رب العالمین فرما دینے وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ، اور کائنات دے اندر جتنے بھی فرشتے موجود نے اللہ پاک انہاں نو جڑا حکم دین دینے اس حکم تے پورا اتر دینے۔ اور قرآن پاک دا دوسرا مقام سورۃ لقمان دے اندر اللہ رب العالمین فرما دینے وَإِذْ قَالَ لُقْمَانُ لِإِبْنِهِ، کہ جس وقت لقمان نے اپنے بیٹیاں نو وَهُوَ يَعِظُهُ اے وصیت کی تھی، اے نصیحت فرمائی، یا بنیا اے میرے بیٹے لا تشرک باللہ، اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہرایا جے، ان الشرک لظلم عظیم، بے شک شرک بہت بڑا گناہ ہے۔ حضرات عزیز وقار، اللہ پاک نے اس کائنات نو بڑا ہی پیارا، بڑا خوبصورت، بڑا زیب و زینت والا بنایا۔ اس کائنات دے اندر اللہ پاک نے ایسیاں وادیاں پیدا فرما دیتیاں جنہاں نو نظرہ دیکھ کے انسان دا سارا جسم حشاش اور بشاش ہو جاندہ ہے۔ ایک خوبصورتی نو دیکھ کے انسان بالکل تر و تازہ ہو جاندہ ہے۔ اللہ پاک دیاں کتنیاں نعمتیں اس کائنات دے اندر موجود نے کہ انسان دی نظر انہاں نعمتاں نو دیکھ کے اپنے اندر خوشی محسوس کر دیے، لیکن اس ساریاں نعمتیں، اس ساری کائنات اللہ پاک نے انسان واسطے پیدا فرمائی۔ اور آج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ اولاد دی تربیت دے حوالے دے نال چند باتاں ذکر کرنا چاہواں گا، اور دین اسلام دے متعلق اہم باتاں جنیاں سانو اپنی اولاد تک پہنچان دی ضرورت ہے، انشاءاللہ انہاں دا ذکر کراں گا۔ دعا ہے اللہ رب العالمین میں نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کو سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، اس کائنات دے اندر جیڑا بھی پیدا ہویا اپنی کائنات دی مہلت نو گزار کے اس کائنات تو رخصت ہو جانا ہے۔ انسان دی پیدائش تو بعد بچپن دے دن، جوانی دا عالم، بڑھاپے دا عالم، انسان ساری زندگی اس دنیا نو کماندا ہے، دنیا دی مال و دولت نو اکٹھا کردا ہے تاکہ اس دنیا دی زیب و زینت نو اپنا سکا، تاکہ دنیا دی ہر سہولت اپنے واسطے میسر کر سکا۔ لیکن اللہ رب العالمین نے انسان دے واسطے زیب و زینت اس دنیا دے اندر نہیں بلکہ آخری اور ہمیشہ رہن والی زندگی دے اندر اللہ پاک نے ایک مومن اور مسلمان واسطے ہر قسم دیا نعمتاں عطا فرما دینیاں نے۔ اس دنیا دے متعلق محبوب پیغمبر نے فرمایا الدنیا سجن المومن، دنیا مومن واسطے، ایمان والے واسطے قید خانہ ہے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا کہ اس دنیا دے اندر جڑا بندہ ایمان نو، اسلام نو قبول کر لے گا او دے واسطے اے دنیا قید خانہ ہے، مشکل مشقت دا وقت ہے، لیکن اگر اس قید خانے دے اندر، اس دنیا دے اندر اگر انسان اللہ اور اس دے رسول دے حکم دے مطابق زندگی گزارے گا اور پھر آخرت دی ہر نعمت تو اللہ رب العالمین نواز دیں گے۔ اور بہترین طریقہ یہ ہے کہ انسان اپنی زندگی دے اندر اپنی اولاد دی بہترین تربیت کر جائے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے آقا علیہ السلام نے فرمایا، صحیح مسلم دے اندر روایت نقل محبوب پیغمبر فرما دینے اذا مات الانسان انقطع عنہ عملہ الا من ثلاث
آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس دنیا دے اندر انسان زندگی بسر کردا ہے اپنی من مانی دے نال اس دنیا دی مہلت نو گزاردا ہے اس دنیا دے ایام اپنی زندگی نو اپنی من مرضی دے نال اس کائنات تے اپنی زندگی نو گزاردا ہے جس وقت اس دی زندگی دی مہلت ختم ہو جاندی ہے اس دا دنیا دا وقت ختم ہو جاندا ہے دنیا تو اس دا معاملہ منقطع کر دیتا جاندا ہے اس دی موت واقعہ ہو جاندی ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے دا کائنات دا ہر عمل اس دی موت دے نال ختم کر دیتا جاندا ہے اس دی نیکی والا معاملہ اس دی موت دے نال ختم ہو جائے گا جس وقت اس سے موت واقعہ کر دیتی جائے گی اس دی دنیا دی مہلت ختم ہو جائے گی دنیا دا ہر معاملہ ختم کر دیتا جائے گا نہ تے اے دنیا دے اندر نیکی کر سکے گا نہ ہی اپنے جسم نو حرکت دے سکے گا اور آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے لیکن 3 عمل ایسے نے جڑے انسان دے نال جاندے نے آقا علیہ الصلوۃ والسلام دے کولوں پوچھا گیا اللہ دے پیغمبر او 3 عمل کیڑے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلے نمبر تے صدقۃ جاریہ ایسا صدقہ جڑا ہمیشہ رہن والا ہوئے صدقہ جاریہ اولاد دی بہترین تربیت جڑی صدقہ جاریہ دے اندر آندی ہے اور دوسرے نمبر تے او علم ينتفع به ایسا علم جڑا تاڑی زندگی تو بعد کسے نو نفع دے دے اور اے بھی اولاد بہترین ذریعہ ہے اور تیسرے نمبر تے او ولد صالح يدعو له ایسا نیک بیٹا جڑا باپ دی موت تو بعد ایدے واسطے دعا کر رہے یہ 3 چیزاں انسان دی موت تو بعد ایدے واسطے صدقہ جاریہ بن جاندیاں نے اور اگر دیکھیا جاوے اے 3 چیزاں اولاد واسطے کیتیاں جا سکدیاں نے پہلے نمبر تے صدقۃ جاریہ اپنی اولاد دی تربیت اس انداز دے نال کر جاؤ کہ تاڑی موت تو بعد او صدقہ جاریہ بن جائے آقا علیہ الصلوۃ والسلام دے کولوں پوچھیا گیا اللہ دے پیغمبر کوئی صدقہ ایسا کہ جڑا بیٹا اپنے باپ واسطے کوئی صدقہ کرنا چاہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بچہ جیڑا بھی نیک عمل کرے گا او دا اجر اس دے باپ نو اس دی قبر دے اندر عطا کر دیتا جائے گا اولاد دی تربیت انتہائی ضروری ہے اور دوسرے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او علم ينتفع به ایسا علم جڑا تاڑی موت تو بعد تاڑے نفع دا سبب بن جائے بندہ اپنے بیٹے نو چند احادیث سکھا دیندا ہے بیٹا اس علم نو اگے پہنچاندا ہے تے انشاءاللہ اے باپ واسطے صدقہ جاریہ بن جائے گا یہ سلسلہ کدی نہیں ٹوٹے گا انسان دی موت تو بعد بھی یہ دا نیکیاں والا سلسلہ جاری رہے گا اور تیسرے نمبر تے ایسا بیٹا جڑا والد واسطے دعا کرے او بیٹا جس وقت اولاد دی تربیت دین اسلام دے مطابق کرو گے بیٹا تاڑے واسطے دعا کرے گا اگر بیٹے نو زندگی دے اندر دعا نہیں سکھلاؤ گے تے کس طرح تاڑی موت تو بعد تاڑے واسطے تاڑی اولاد دعا کرے گی اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا اللہ پاک فرماندے نے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا اے کائنات دے لوگو جڑا کلمہ پڑھ کے مسلمان ہو چکے ہو جنہاں نے اپنی زبان دے اندروں لا الہ الا اللہ محمد الرسول اللہ اس بات دا اقرار کر لیا اس بندے نو اللہ پاک نے مخاطب فرمایا کائنات دے اندر بے شمار لوگ موجود نے کائنات دے اندر بے شمار مذہب موجود نے ایتھے کسے عیسائی نو اللہ پاک نے مخاطب نہیں فرمایا یا ایوہ الناس کہہ کے پوری کائنات دے لوگاں نو مخاطب نہیں فرمایا نہ ہی کسے یہودی نو مخاطب فرمایا بلکہ اللہ پاک نے اپنے محبوب پیغمبر دے امتی نو اس آیت دے اندر مخاطب فرمایا کہ اپنے آپ نو اور اپنی
اپنی اولاد نو اپنے اہل خانہ نو جہنم دی اگ تو بچا لو۔ جس وقت آقا علیہ السلام تے وحی نو نازل فرمایا گیا کہ وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اے میرے محبوب پیغمبر اپنے قریبی رشتہ دارانو جہنم دی اگ تو ڈرا دیو، قیامت والے دن دے سخت عذاب تو ڈرا دیو، قیامت والے دن دیا سختیاں تو ڈرا دیو۔ آقا علیہ السلام نے اپنے رشتہ دارانو کٹھا کر لیا، اپنے قریبی عزیز و قارب نو کٹھا کر لیا۔ محبوب پیغمبر نے کلے کلے قبیلے دا نام لے کے، آقا علیہ السلام نے کلے کلے فرد دا نام لے کے کہ اے کائنات دے لوگو، اے میرے رشتہ دارو، اللہ دے عذاب دے کولو ڈر جاؤ۔ اتھو تک کہ محبوب پیغمبر نے اپنی پیاری بیٹے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے متعلق اللہ پاک نے اعلان فرمایا کہ کائنات دے اندر حضرت فاطمہ دا درجہ اتنا ہے کہ کل قیامت والے دن جنت دیاں عورتاں دی سردار بنا دیتا۔ محبوب پیغمبر نے اپنے لگتے جگر نو آواز لگائے، اے فاطمہ اللہ دے کولوں ڈر جا اور اپنے گناہاں دی معافی مانگ لے، قیامت والے دن میں کسے بھی تیرے نفع تے نقصان دا مالک نہیں بن سکدا۔ حضرت فاطمہ نو بلا کے یہ بات کہی، اور اللہ پاک نے بھی قرآن پاک دے اندر اسے بات کی طرف توجہ دلائی کہ اپنے عزیز و قارب، اپنے رشتہ دار، اپنی اولاد، اپنے اہل خانہ دے نال ایسی تربیت کرو کہ جہنم دی آگ تو بچ جائے۔ حضرت لقمان اپنے بیٹے نو وصیت کس انداز دے نال کی تھی، اللہ پاک نے اس وصیت، اس نصیحت نو قرآن دا حصہ بنا دیتا۔ حضرت لقمان اپنے بیٹے دے نال مخاطب نے، اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ۔ حضرت لقمان فرمان دینے ہیں میرے بیٹا اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہرائے، اللہ دی ذات وحدہ لا شریک ہے۔ اگر کائنات دے اندر ضرورت محسوس ہوئے اللہ دے در تے آ کے اپنے سر نو جھکا لیں۔ حضرت لقمان علیہ السلام اپنے بیٹیاں نو نصیحت فرما دینے، اے میرے بیٹا زندگی دے اندر کاروبار دے اندر بے برکتی آ جائے، اگر زندگی دے اندر بیماری آ جائے، اگر زندگی دے اندر تنگی دا وقت آ جائے، اگر زندگی دے اندر تکلیف آ جائے، اگر زندگی دے اندر کوئی مصیبت آ جائے تے صرف ایک در نو اختیار کرنا ہے، اللہ وحدہ لا شریک دے در تے آ جانا ہے۔ لا تشرک باللہ، اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا۔ ان الشرک لظلم عظیم، بے شک شرک بہت بڑا گناہ ہے۔ آئی آقا علیہ السلام فرما دینے کائنات دے لوگو، اگر کسے دے دل دے اندر ایک رائی دے دانے دے برابر بھی شرک آ جائے اللہ پاک اس دیاں ساریاں نیکیاں نو تباہ فرما دینے۔ شرک اتنا بڑا گناہ ہے۔ اپنی اولاد کی تربیت کرو، توحید دے متعلق اپنی اولاد نو آگاہ کرو۔ آئیے آقا علیہ السلام دا ایک قصہ تاڑے سامنے ذکر کرنا چاہنا۔ صحیح جامعہ ترمذی دے اندر، مسند احمد دے اندر روایت نقلے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے فرمان دینے ایک دن آقا علیہ السلام دنال محبوب پیغمبر دنال سفر کرن دا موقع ملیا۔ حضرت عبداللہ بن عباس چھوٹی جے عمر دے اندر نے چچا زاد پائی نے آقا علیہ السلام دے پچھے سواری تے سوار نے آقا علیہ السلام دنال سفر کر رہے نے۔ حضرت عبداللہ بن عباس فرمان دے نے تھوڑا جا سفر کیتا، آقا علیہ السلام میرے نال مخاطب ہوئے، یا غلام الا اعلمک کلمات ینفعک اللہ بہن۔ آقا علیہ السلام فرمان لگ گیا میرے بیٹے، اے میرے پائی تینوں میں چند ایسیاں باتاں نہ سکھلا دواں جیڑیاں تیرے واسطے نفع اور نقصان واسطے فائدہ مند ہون گیاں۔ حضرت عبداللہ بن عباس فرمان لگ گیا اللہ دے پیغمبر جے کیوں نہیں ایسا باتاں دس دیو کہ جنہ باتاں دے نال میرا ایمان پختہ ہو جائے گا۔ اے اللہ دے پیغمبر جی ایسے علم دے متعلق
متعلق آگاہ کر دیو، جس علم نو سن کے یاد کر کے میں اپنی زندگی نو دین اسلام دے مطابق گزاراں گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا احفظ اللہ یحفظک۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ سب تو پہلے اللہ دے احکامات دی حفاظت کریں، اللہ دے حکم دی حفاظت کرے، اللہ دی حدود دی حفاظت کرے۔ جس وقت تو اللہ دی حدود دی حفاظت کرے گا، جس وقت تو اللہ دے احکامات دی حفاظت کرے گا، اللہ رب العالمین تیری حفاظت فرما دیں گے۔ جدو بندہ اللہ دے احکامات دی حفاظت کرے، اللہ پاک اس بندے دی حفاظت کر دینے۔ آئی آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے احفظ اللہ تجدہ تجاہک۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دی حدود تو تجاوز نہ کری۔ اللہ دیاں حداں کی نے؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا حدود اللہ دے اندر اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا، حدود اللہ دے اندر چوری نہیں کرنی، حدود اللہ دے اندر کسے نو قتل نہیں کرنا، زنا نہیں کرنا۔ اللہ دی حدود دی حفاظت کرے گا تے اللہ پاک تیری حفاظت فرمان گے۔ پھر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اذا سألت فَأَسْأَلَ اللَّهَ۔ آقا فرمان دے نے جدوں بھی ضرورت محسوس ہوئے تے اللہ دے سامنے اپنے سوال نو رکھی، کسے غیر دے در تے نہ جائیں۔ جدوں بھی ضرورت محسوس ہوئے اللہ دا در کھٹکا لیں، اپنے سر نو سجدے دے اندر جھکا کے اللہ دے کولو اپنی مراد منگی۔ پھر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَإِذِ اسْتَنْتَعْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ۔ اگر کسی معاملے دے اندر مدد دی ضرورت پہ تے اللہ دے در تے جا کے اللہ دے کولو مدد مانگ لیں۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے بہت بڑی بات ہے جس وقت تسی بھی اپنی اولاد دی تربیت اس انداز دے نال کرو گے، پہلے نمبر تے اپنی اولاد نو سمجھاؤ کہ اللہ دے احکامات دی حفاظت کرنی ہے، اللہ دے حکمہ دی حفاظت کرنی ہے، اللہ دے احکامات تے عمل کرنا ہے، اور دوسرے نمبر تے اللہ دی حدود نو تجاوز نہیں کرنا۔ تیسرے نمبر تے جدوں بھی سوال کرنا ہے اللہ رب العالمین دے کولو سوال کرنا ہے۔ چوتھے نمبر تے جدوں بھی مدد طلب کرنی ہے اللہ دے کولو مدد طلب کرنی ہے۔ اور پنجویں نمبر تے محبوب پیغمبر نے جیڑی بات بیان فرمائی آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے وَعَلَمْ أَنَّ الْأُمَّةَ لَوْ اجْتَمَعَتْ عَلَىٰ أَن يَنفَعُوكَ بِشَيْءٍ۔ آقا فرمان دینے اگر کائنات دا ہر فرد و بشر کسے ایک بندے نو نفع پہنچانا چاہے تے ادوں تک نفع نہیں پہنچا سکدا جدوں تک میرے اللہ دی مرضی نہ ہوئے۔ کائنات پوری اکٹھی ہو جائے کہ ایک بندے نو نفع پہنچا دئیے، لیکن اگر اللہ نو منظور نہیں تے پوری کائنات رل کے ایک ذرہ برابر کسے نو نفع نہیں پہنچا سکتے۔ پھر محبوب پیغمبر نے فرمایا اگر ساری کائنات اکٹھی ہو جائے کہ ایک بندے نو نقصان کر دے، ایک بندے نو تباہ و برباد کر دے، ایک بندے نو اس دنیا تو فنا کر دے، ساری کائنات اکٹھی ہو جائے، اگر میرے اللہ نو منظور نہ ہوئے، میرے اللہ کی رضا شامل نہ ہوئے، پوری کائنات میں مل کے ایک ذرہ برابر کسے نو نقصان نہیں پہنچا سکتی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے بڑے ہی پیارے انداز دے نال اپنے چاچا زاد پائی دی تربیت فرمائی، اور آقا علیہ الصلوۃ والسلام نے امت واسطے قانون بنا دیتا کہ اپنی اولاد دی تربیت دین اسلام دے مطابق کرو۔ بیٹیاں دے متعلق اگے پہلے بھی میں ایک جمعے دے اندر حدیث بیان کر چکیا، آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے جس نو اللہ پاک 2 بیٹیاں عطا کرے اور ایدی تربیت دین اسلام دے مطابق کرے، آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے ہاتھ نو کھڑا کر کے 2 انگلیاں دا اشارہ فرمایا۔ آقا فرماندے نے جس طرح میریاں 2 انگلیاں کٹھیاں نے اپنی بیٹیاں دی تربیت دین اسلام دے مطابق کرنے والا، اینا 2 انگلیاں دی طرح جس طرح 2 انگلیاں کٹھیاں نے اسی طرح میرے نال جنت دے اندر داخل ہوئے گا۔
اور آئیے آقا علیہ السلام نے فرمایا اپنی اولاد دی تربیت دین اسلام دے مطابق کرو۔ اس دور حاضر دے اندر ساڈی اولاداں نو اسلام اور ایمان دے متعلق بالکل نہیں پتا۔ پچھلے دنوں دے اندر سوشل میڈیا تے ایک میں ویڈیو دیکھی جس دے اندر ایک نوجوان سوال کردا ہے کہ دین اسلام دے کتنے رکن نے، اور افسوس کہ اس نے 5 یا 10 بندیاں دے کولوں سوال کیتا، کسے بندے نو اے پتہ ہی نہیں کہ دین اسلام دے کتنے رکن۔ اگر ساڈے بچیاں نو دین اسلام دے ارکان دا نہ پتہ ہوئے گا تے کس طرح مسلمان ہوں گے؟ جس طرح گزشتہ جمعے دے خطبے دے اندر ایک سوال چھوڑ کر کے گیا کہ کیا اسی بھی اسی طرح مسلمان ہیں کہ جس طرح مکے دے مشرک کیا کر دے سن کہ ساڈے وڈے انہاں بتاں دی عبادت کر دے سی، اسی اس واسطے انہاں بتاں دی عبادت کر دے چلے آ رہے ہیں۔ آج دی ساڈی اولاد، ساڈی نوجوان نسل بالکل اسی طرح مسلمان ہے کہ ساڈے وڈے مسلمان سی، اسی مسلمانہ دے گھر دے اندر پیدا ہو گئے، اپنے وڈیاں نو نماز پڑھ دے دیکھیا نماز پڑھ لئی، وہ لوگاں نو دین دے سی اسی بھی خرچ کر دے رہے نہیں، بلکہ اولاد دی تربیت کرنا ہوئے گی، دین اسلام دے متعلق دسنا ہوئے گا، ایمان دے متعلق دسنا ہوئے گا کہ اسلام کیڑی چیز ہے، ایمان کنہ چیزاں دا نام ہے۔ آئیے ایمان اور اسلام دے متعلق چند باتاں بیان کر کے اپنی بات نو ختم کرنا چاہواں گا۔ سب تو پہلے ارکان اسلام دے متعلق سن لو، اگے بھی کئی دفعہ حدیث نو بیان کر چکے ہیں، ذرا غور دے نال سماعت فرمایا جے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما بیان فرما دینے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت آقا علیہ السلام دا نام آئے بلند آواز نال درود پڑھیا کرو، کیونکہ آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ایک مرتبہ میرے تے درود پڑھ دائے اللہ پاک اس نو 10 نیکیاں تا فرما دیندے نے، اس دے 10 گناہاں نو معاف کر دیتا جاندا ہے اور اس دے 10 درجات نو بلند کر دیتا جاندا ہے۔ جس وقت محبوب پیغمبر دا نام آئے بلند آواز نہ درود پڑھیا کرو۔ آقا علیہ السلام نے فرمایا، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے فرما دینے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرما دینے بنی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ وان محمدن عبدہ ورسولہ واقام الصلاة وایتاء الزکاة وحج بیت اللہ وصوم رمضان۔ آقا علیہ السلام فرما دینے دین اسلام دی بنیاد 5 چیزاں تے اللہ پاک نے مقرر کر دیتے ہیں۔ آئیے اسی مسلمان کیوں دین اسلام دی پہلی شرط، پہلا رکن، دین اسلام دا پہلا ستون آقا علیہ السلام نے فرمایا شہادت اللہ الہ الا اللہ وان محمدن عبدہ ورسولہ۔ دین اسلام دا پہلا رکن کہ سچے دل دے نال اس بات دی گواہی دینی ہے اے اللہ تیرے تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اے اللہ تیرے تو علاوہ کوئی حاجت روا نہیں، اے اللہ تیرے تو علاوہ کوئی مصیبتاں ٹالن والا نہیں، اے اللہ تو میرا خالق مالک رازق ہے۔ اے نہیں کہ زبان دے اندر بندہ لا الہ الا اللہ کہے لیکن غیران دے در تے سر نو جھکا لے، زبان دے اندروں لا الہ الا اللہ کہے جس وقت ضرورت محسوس ہوئے غیر دے در تے جا کے اپنے سر نو جھکا لوے، زبان دے اندروں لا الہ الا اللہ کہے، اگر بیماری آ جائے تے غیران دے در تے تردہ پھرے، زبان دے اندروں لا الہ الا اللہ کہے، کاروبار دے اندر رزق دے اندر بے برکتی آ جائے تے غیران دے در تے جا کے سر جھکاندہ پھرے، زبان دے اندروں لا الہ الا اللہ کہے، اگر اس سے کوئی مصیبت اور تکلیف آ جائے تے غیران دے در تے تر جائے۔ بلکہ آئیہ آقا علیہ السلام نے فرمایا کہ جس وقت بندہ زبان دے اندروں اقرار کر دائے لا
الہ الا اللہ، اے اللہ تو ہی میرا الہ ہے، تیرے تو علاوہ میرا کوئی اور نہیں، اے اللہ میرا رازق بھی تو ہے، میرا خالق بھی تو ہے، میرا مالک بھی تو ہے۔ جس وقت بندہ زبان دے اندروں اقرار کر لیندہ ہے، اگر اس دی زندگی دے اندر کوئی پریشانی آ جاندی ہے، اگر اس دی زندگی دے اندر بیماری آ جاندی ہے، اگر اس دے کاروبار دے اندر بے برکتی آ جاندی ہے، اگر اس دی اولاد نافرمان بن جاندی ہے، اگر اس دے گھر دے اندر پریشانیاں آ جاندیاں نے، اگر گھر دا کوئی فرد فوت ہو جاندا ہے، اپنے آپ دے اندر اپنے دل دے اندر پریشانی سمجھدا ہے، آقا علیہ السلام نے فرمایا رات دے آخری پیر دے اندر بیدار ہو جایا کرو، رات دے آخری پیر دے اندر اٹھ جایا کرو، اور 2 رکعت حاجت دے پڑھ کے اللہ دے سامنے، تہجد دا وقت ہوئے 2 رکعتاں پڑھو، اللہ دے سامنے آ جاؤ، اپنے سر نو سجدے دے اندر جھکا لو، اپنے ہتھاں نو انج کر کے اٹھا کے اللہ دے در تے آ جاؤ۔ آقا علیہ السلام فرمان دے نے اس وقت اللہ پاک آسمان دنیا تے آ جاندے نے، بندے دے بالکل قریب آ کے اللہ رب العالمین خود آواز لگا دے نے، حل من مستشفعین حل من مستغفرین، اللہ پاک فرمان دے نے کائنات دے لوگوں اپنی نیند دے مزے لین والو، ہے کوئی ایسا بندہ جڑا اپنی بیماری دی شفا طلب کرنے والا ہے کوئی ایسا بندہ جس نو تکلیف آئی ہے اپنی تکلیف نو رفع کرنا چاہتا ہے، اللہ پاک آسمان دنیا تے آ کے آوازاں لگان دینے، ہے کوئی بندہ جس دے کاروبار دے اندر بے برکتی ہے، آ جائے میرے در تے آ کے میرے سامنے اپنے ہتھاں نو چک لے، میرے سامنے اپنے سر نو جھکا لے، اپنی فریاد نو میرے در تے لے کے آ جائے، اللہ فرمان دینے میں ساریاں دعاواں پوریاں کر دواں گا۔ لیکن جدوں ساڈا ایمان پختہ نہ ہوئے، سانو پتہ نہ ہوئے اسی مسلمان کیوں صرف اس واسطے مسلمان نہیں کہ ساڈا باپ مسلمان سے، اسی اس واسطے مسلمان نہیں ہوئے کہ ساڈے رشتہ دار مسلمان نے، اسی اس واسطے مسلمان نہیں کہ مسلمانہ دے گھر دے اندر پیدا ہوئے، بلکہ بندے نو پتہ ہونا چاہیے کہ میرے مسلمان ہون دا مقصد کی ہے، دین اسلام نو قبول کرن دا مقصد کی ہے۔ آئی آقا علیہ السلام فرمان دینے دین اسلام دا پہلا رکن شہادت اللہ الہ الا اللہ وان محمدن عبدہ ورسولہ، اللہ نو وحدہ لا شریک خدا مننا ہے، اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ دا بندہ اور اس دا رسول مننا ہے۔ آقا علیہ السلام نو آخری نبی اس واسطے مننا ہے، اسی مسلمان ہیں، ساڈا اسلام کی کہندہ ہے اللہ نو وحدہ لا شریک خدا مننا ہے، اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ دا نبی مننا ہے، آخری نبی مننا ہے، خاتم النبیین مننا ہے، امام الانبیاء مننا ہے، دونہ جہانہ دا سردار مننا ہے، آقا علیہ السلام دی عزت مقام اور مرتبہ دا خیال کرنا ہے، آقا علیہ السلام دے نال محبت کائنات دی ہر چیز نالو زیادہ کرنی ہے، کائنات دی کوئی چیز بندے نو عزیز نہیں ہونی چاہیے، اگر سب تو زیادہ عزیز ہوئے تو محمد الرسول اللہ دی محبت عزیز ہوئے۔ اگر اسی مسلمانہ ساڑھے دل دے اندروں سوال اٹھے اسی کیوں مسلمانہ آئینے دے اندر کھڑا ہو کے چند لمحہ لی اپنے چہرے نو دیکھ کے اپنے آپ دے کو سوال کریں کیا میں مسلمانہ، کیا میری نبی صلی اللہ علیہ وسلم دے نال محبت ہے؟ کیونکہ اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرما دیتا کہ کائنات دی ہر چیز نالو زیادہ محبت رسول اللہ دے نال زیادہ ہونی چاہیے۔ چند لمحہ لی شیشے دے سامنے کھڑے ہو کے اپنے آپ کو اپنے ضمیر دے کو سوال کرے آجے کہ میں مسلمان کیوں؟ اپنی خوبصورتی دی خاطر میں رسول اللہ دی سنت نو کٹوا دیتا، اپنے رشتہ دارہ دی رضا دی خاطر کتنی جگہ تے رسول اللہ دی سنت دی مخالفت کر دیتی، اپنے رشتہ دارہ نو دوستہ نو یارہ نو راضی کرنے واسطے کتنی کے جگہ تے میں رسول اللہ دی مخالفت کرنا، اور پھر میں اپنے آپ نو مسلمان کہنا۔ آئیے اپنی اولاد دی تربیت اس انداز دے نال کرو کہ اندروں دل مطمئن ہو جائے، ضمیر مطمئن ہو جائے، اور دل دے اندروں خود آواز آئے ہاں کہ میں سچا مسلمان ہوں۔ اور آئیے دین اسلام دے 5 رکناں دے اندروں پہلا رکن
اس بات دی گواہی دینا کہ اللہ وحدہ لا شریک خدا ہے، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے اور اس دے رسول نے۔ اور آئیے دوسرے نمبر تے آقا علیہ السلام نے فرمایا وَإِقَامِ الصَّلَاةِ، نماز نو ادا کرنا۔ اور اگر میں نماز سے متعلق کہاں کہ اسی نماز کیوں پڑھنے ہیں، اسی مسلمان ہیں وڈے نے، ٹھیک ہے جی مسلمان ہیں، نماز کیوں پڑھنے ہیں، وڈیاں نو دیکھنے ہیں، اکثر نو پوری نماز نہیں آندی، نماز دا پتہ نہیں کس طرح ادا کرنا۔ اللہ دے بندیوں سوال کریا کرو جس چیز دے متعلق پتہ نہیں اپنے امام خطیب دے کولوں کہ میں نو نماز نہیں آندی۔ اگر داڑھی دے بال چٹے ہو چکے نے، سیانی عمر ہو چکی ہے، مت سمجھو کہ شرم آندی ہے، بلکہ پوچھو سوال کرو کہ میں نماز میری عمر دا پتہ نہیں، آخری عمر دے اندر پہنچ چکیا، امام خطیب دے کولو سوال کریا کرو میں رکوع کس طرح کراں، سجدہ کس طرح کراں، نماز نو میں کس طرح ادا کراں۔ اگر سنت دے مطابق نماز ادا کرو گے، نماز نو سمجھو گے، نماز نو پرکھو گے، نماز پڑھن دا مقصد سمجھ آ جائے گا، اس وقت آنو پتہ چل جائے گا، اندر و ضمیر خود آواز دے گا کہ تیرے نماز پڑھن دا اے مقصد ہے۔ اے نہیں کہ جمعہ دا دینا جی جمعہ پڑھنا وا، مسجد جانا وا، بس اپنا فرض ادا کرنا، جڑا آدھا گھنٹہ مسجد بیٹھنا اوکھے ہو کے بیٹھنا، نماز دا یہ مقصد نہیں۔ نماز دا مقصد اس وقت ادا ہوئے گا جس وقت مسجد دے اندر اللہ اکبر دی صدا بلند ہوئے گی اور دل مچل جائے گا کہ میں جلدی دے نال مسجد دے اندر جاواں اور جا کے نماز نو ادا کروں۔ آئیے وقت تھوڑا ہے، میں اپنی بات نو ختم کرنا چاہواں۔ دوسرا اسلام دا رکن نماز، وَإِيتَاءِ الزَّکَاۃ، تیسرا زکوٰۃ، چوتھا حج، پنجواں رمضان المبارک دے مہینے دے روزے رکھنا۔ اپنی اولاد نو بچیاں نو کم از کم دین اسلام دے 5 رکن لازمی سکھاؤ، توحید، نماز، زکوٰۃ، روزہ اور حج، یہ دین اسلام دے 5 رکن نے۔ اور ایمان دے متعلق بات کراں، ایمان کی چیز ہے، ایمان کس کیفیت کا نام ہے؟ نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح مسلم دے اندر روایت نقل ہے، آقا فرماندے نے ان تؤمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر والقدر خیرہ وشرہ من اللہ۔ آقا علیہ السلام نے فرمایا ایمان اینا چیزاں دا نام ہے کہ اللہ تے ایمان ہوئے، اللہ دے فرشتیاں تے ایمان ہوئے، اللہ دی کتاباں تے ایمان ہوئے، اللہ دے رسولاں تے ایمان ہوئے، آخرت دے دن تے ایمان ہوئے، اچھی اور بری تقدیر تے ایمان ہوئے۔ ایمان کس چیز دا نام ہے؟ ایمان ہے کی چیز ہے؟ آقا علیہ السلام نے فرمایا اقرار باللسان وتصدیق بالقلب وعمل بالجوارح۔ پہلے نمبر تے اقرار باللسان، اپنی زبان دے نال اقرار کرنا کہ میں اللہ تے ایمان لے آیا، وتصدیق بالقلب، اندروں دل اس بات دی تصدیق کرے۔ یہ نہیں کہ فرض پورا کرنے واسطے تسی آئے ہو، نماز پڑھی چلے گئے، دل نو کوئی اطمینان نہیں آیا، یہ ایمان دی علامت نہیں۔ ایمان اس وقت ہے وہ تصدیق بالقلب، کسے نو دکھان دی پچھن دی ضرورت نہیں، اندروں دل کہے گا ہاں کہ ہن تصدیق کرے گا دل کہ تیرا نماز پڑھن دا مقصد ہن پورا ہویا، تیرا زکوٰۃ دین دا مقصد ہن پورا ہویا۔ جو دل تصدیق کرے گا پھر ایمان ہوئے گا۔ وعمل بالجوارح، اور اپنے اعمال دے نال واضح کرنا، اس وقت ایمان۔ 3 چیزیں کا نام ہے، زبان دے اندر اقرار کرنا، دل دی تصدیق کرنا اور اپنے عمل دے نال واضح کرنا۔ بندہ کہے جی میری نبی صلی اللہ علیہ وسلم دے نال محبت بڑی ہے لیکن سنت عمل نہیں کرنا، یہ محبت نہیں، ایمان نہیں ہے۔ زبان جو اقرار محبت دا، دل تصدیق کرے، اپنے عمل دے نال واضح کرو۔ یہ نہیں کہ زبان دے اندر اقرار کر لیا، دل تصدیق کر دے لیکن عمل اللہ سی فارغ، یہ ایمان نہیں۔ ایمان اس وقت ہوئے گا کہ جدو زبان دے اندر اقرار، دل تصدیق کر دے گا، عمل دے نال واضح ہو جائے گا، 3 چیزاں ہو جانگیاں تے ایمان مکمل ہو جائے گا، پتہ لگ جائے گا کہ تسی ایمان والے کیوں۔ اور ایمان کنہ چیزاں تے لازم ہے؟
ان تؤمن باللہ، پہلے نمبر تے اللہ تے ایمان ہونا ضروری ہے۔ اسی مسلمان کیوں ہیں؟ کہ ساڈا ایمان اللہ تے پختہ ہے، ساڈا توکل اللہ تے پختہ ہے، ساڈا یقین اللہ تے پختہ ہے کہ تکلیف، بیماری، پریشانی، ہر چیز، ہر اچھی اور بری چیز اللہ دی طرف آ رہی ہے۔ دوسرے نمبر تے وہ ملائکتہ، اللہ دے فرشتے اللہ دی مخلوق ہے، اللہ پاک نے انہاں دے ذمہ داریاں لگا دیتیاں، اور اے اللہ دی مخلوق ہے، اللہ دیاں بیٹیاں نہیں سمجھنا، اللہ دے نال شرک نہیں کرنا، فرشتیاں دے ایمان لے آنا۔ تیسرے نمبر تے وَكُتُبِهِ، آسمان تو جتنیاں کتاباں اور صحائف نازل ہوئے نے انہاں تے ایمان لانا، وَرُسُلِهِ، جنہیں بھی اللہ پاک نے پہلے 1.25 لاکھ دے قریب انبیاء کرام نو اس کائنات تے مبعوث فرمایا، سارے تے ایمان رکھنا، وَالْيَوْمِ الْآخِرِ، آخرت دے دن تے ایمان رکھنا، والقدر خیرہ و شرہ، اچھی اور بری تقدیر تے ایمان رکھنا۔ انشاءاللہ اگلے جمعے دے اندر انہاں چیزاں دی میں تفصیلاً ذکر کراں گا، اور اچھی اور بری تقدیر دے حوالے نے ایک آخری بات کرنا چاہواں گا کہ بندہ جس وقت کسی نو گل کہیے نا، عام روزمرہ عام دناں دے وچ عام گل کردے ہیں کہ تقدیر دا عمل دخل کیے، تو بندہ یہ کہندا یار مقدر چ لکھیا میں تے اپنی مرضی کرنی ہے۔ بہت سارے لوگ یہ بات کہندے نے جو میرے مقدر چ لکھیا ہو جائے گا، لیکن جتنی دیر تک زبان دے اندر اقرار، دل دے اندروں تصدیق اپنے عمل دے نال واضح نہ کرو گے، اتنی دیر تک تقدیر بھی غالب نہیں آ سکتی۔ بہت سارے بندے کہندے نے میرے مقدر دے اندر ہی اس طرح لکھیا، تسی اللہ دے کولو دعا کرو، ہو سکتا ہے تاری تقدیر دے اندر یہ بات لکھی ہوئے گی کہ اس بندے نے دعا کرنی ہے تے پھر اللہ پاک نے اس نے چیز عطا کرنی ہے۔ اس واسطے کم از کم زیادہ نہیں اپنی اولاد نو ایمان اور اسلام دے متعلق لازمی دسو۔ دور حاضر دے جدید فتنے، الہاد، قادیانیت، ساڈیاں اولاداں کیوں انہاں دی طرف راغب نے کہ ساڈے بچیاں نو پتہ ہی نہیں کہ ایمان اور اسلام ہے کی چیز، ایمان دا پتہ ہی نہیں، ایمان کیڑی چیز ہے، اسلام کی چیز ہے، اسی مسلمان کیوں ہیں، نماز کیوں پڑھنے ہیں، اسی زکوٰۃ کیوں دینے ہیں۔ جس وقت اپنی اولاد دی تربیت دین اسلام دے مطابق کرو گے کہ اللہ پاک انشاءاللہ انہاں دے دلان دے اندر ایسا پختہ ایمان پیدا فرما دیں گے جنہاں تاری نجات دا سبب بن جائے گا، اور دنیا دے ہر فتنے دے نال لڑن واسطے انہاں نو ڈھال بنا دے گا۔ دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ رب العالمین اس تے عمل کرنے دی توفیق عطا فرمان، اور اپنے اولاداں دی خصوصاً اپنے بیٹے اور بیٹیاں دی تربیت کرنے دی توفیق عطا فرمائے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ